تسی لوکاں نوں چھت دا وعدہ کیتا ہے۔ جی، جی۔ تے میرے کول تسی اوہ چھت دا، اگر چھت دے وی دینا ہے تے میں کی کرنا ہے، کیونکہ میرے کول گھر بنیا ہی نہیں جاندا۔ اگر ہو سکے تو میرا اس وقت وی گھر ڈگیا پیا ہے۔ اچھا۔ تسی جا کے ویکھ سکدے ہو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ تیسرا چکر بنا رہا ہے سر، یہ تیسرا چکر اس کا دیکھ۔ آہو، ایہہ دوبارہ بنیا لگدا وے۔ تیسرا چکر اس نے بنایا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ایک بناتا ہے، پھر یہ مٹی ہے، دوسرا کچی مٹی کے اوپر۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی سر۔ استغفر اللہ۔ اس کو بہت ضرورت ہے سر گھر کا، بالکل۔ اوہ، مطلب ایہہ جیہڑا ڈگ پیندا بار بار۔ جی، جی سر۔ حافظ صاحب۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ کی حال ہے حافظ صاحب؟ ٹھیک ٹھاک ہو؟ خیریت ہے، ٹھیک ہو، صحت ٹھیک ہے؟ اللہ پاک دا شکر ہے۔ تے ایہہ جیہڑا گھر تسی کھلوتے ہو، جی سر جی۔ ایہہ مطلب بنایا دوبارہ تساں، فیر ڈگ پیا؟ اسی بنان دی کوشش کیتی ہے تاکہ چھپ جائیے۔ اچھا۔ ایہدے وچ سردیاں کڈھیے، لیکن ایہہ کامیاب نہیں ہویا سر۔ جی، جی، جی۔ ساڈے کول۔ جی، جی، جی۔ اسی کی کریے، کدھر جائیے؟ ایہہ ساڈا ٹینٹ آ، ایہہ کوئی سردی نہیں لگدا۔ ایہہ ٹینٹ لگا ہے۔ ایہہ ٹینٹ دے وچ کی ہے سر؟ کچھ نہیں، تھلوں ہوا آندی ہے۔ نکے نکے بچے نیں۔ نکے بچے نیں میرے۔ او ہو ہو ہو۔ کدھر جائیے سر؟ غریب دا گزارا ہے، غربت کردے پئے آں گزارا۔ ایہہ رب العزت دا۔ کی تسی کی چاہندے ہو کہ مطلب ایہہ گھر نواں بن جاوے؟ اسی کہندے آں کہ گھر سانوں کوئی اللہ والا بنا کے دیوے۔ ٹھیک ہے۔ تاکہ اسی اس گھر دے وچ رہیے، ساڈے بچے وی دعا کردے رہسن۔ جی، جی، انشاءاللہ، انشاءاللہ۔ جی۔ ٹھیک ہے، میں تہاڈے نال اس چیز دا وعدہ کرنا، تہاڈی دولت امانت، اللہ ایہنوں سلامت رکھے۔ بیٹا تہاڈا؟ جی سر جی۔ میں انشاءاللہ، انشاءاللہ اس چیز دا وعدہ کرنا کہ تہاڈا اک گھر جیہڑا ہے، بہت وڈا نہیں بناواں گا۔ نہیں، نہیں سر۔ ویکھو، گل اوہ کرنی چاہیدی اے جنی کو گل پوری کر سکے بندہ۔ سچائی دی طاقت ہوندی ہے۔ میں تہاڈے نال غلط بیانی نہیں کراں گا۔ جنا کو تہاڈا رہائش دا ہے نا بندوبست، جزاک اللہ سر جی۔ اوہ انشاءاللہ کر دیاں گے مکمل۔ جزاک اللہ سر۔ باقی مٹی دا نہیں، اوہ فیر بلاکاں دا یا اٹاں دا ہونا۔ جزاک اللہ سر۔ اوہ تہانوں اسی بنا کے، اتے چھت پا کے، دروازہ لا کے، جزاک اللہ۔ سارا مکمل کر کے تے تہانوں دیواں گے۔ باقی ایہہ وے کہ جو تہاڈا ایہہ وے، جی۔ ایہہ ویکھ کے بڑا دکھ ہے۔ اللہ رب العزت ہی اے کہ سب نوں اپنی جناب دے وچوں عطا کرے۔ سر، صبر کرنا چاہیدا ہے، اللہ دے تے گلہ نہیں۔ تہاڈا صبر انشاءاللہ اللہ پاک دی ذات ویکھ رہیا ہے اور تہانوں اوہدا پھل ضرور دے گا۔ ضرور۔ سانوں اللہ نے سیالکوٹ توں تہاڈے کول اینی دور بھیجیا ہے تے انشاءاللہ، انشاءاللہ اللہ پاک دی ذات تہاڈے تے اپنا کرم فضل کرے۔ سر، میری اک درخواست ہے۔ جی، جی۔ سر، جزاک اللہ۔ اچھا، ٹھیک ہے، اپنا خیال، آمین، جزاک اللہ۔ نکے نکے بچے، کیویں سردی دے وچ گزارا ہوندا ہے؟ ایس ٹینٹ دے وچ رات گزاردے نیں۔ سر، یہ نبینا صاحب، یہ ٹینٹ پہ ہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ رات کو تو بہت سردی ہے سر۔ لو جی، ایہہ بڑے دل دہلا دین والے اور بڑے تکلیف دہ مناظر نیں کہ مطلب ایتھے رات گزارنا، ایہہ اوہناں دی سمجھو کہ رہائش۔ یہ نیچے سر کھلا ہوا ہے یہ۔ اے ہوئے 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 ہوئے۔ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ ادھر سے سردی آتا ہے سر۔ استغفر اللہ۔ توبہ، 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 توبہ۔ سکھاں دے وچ وسن والیو، میرا رل مل درد ونڈاؤ۔ اگر تسی ایہہ کدی وی یخ سردی دے وچ، دسمبر دیاں راتاں دے وچ، ایس ٹھنڈ دے وچ کدی تسی اک رات باہر خیمے دے وچ بغیر رضائی توں، بغیر تسی کسے کمبل توں کڈھ کے ویکھو تے تہانوں آپے ہی احساس ہو جاوے گا کہ اینی سردی دے وچ باہر رہنا کڈا اوکھا ہے۔